ابراهيم صلى الله عليه وسلم قوم نوان کے تبلیغ کیتی ہے لوگوں میں اللہ دا نبی ہم اللہ نے منو بڑیاں شاناں عطا کیتیاں نے بڑے کمالات عطا کیتے نے قوم نے آکھیا عیسیٰ علیہ السلام دسو اللہ نے تانوں کیڑیاں شاناں عطا کیتیاں نے عیسیٰ علیہ السلام نے اپنے کمالات دکھانے شروع کر دتے مٹی دا پرندہ بنایا پھوک ماری تے اڑن لگ پیا فرمایا لوگوں ویکھو اللہ نے منو کتنی شان عطا کیتی ہے ایسا کرو جڑا بندہ ماں دے شکم دے وچوں دنیا تے آن کے بنائی ختم نہیں ماں دے پیٹ وچوں آیا تے بنائی کوئی نہیں میرے سامنے لے کے آؤ میں ہاتھ پھیرا گا ہن یہ بندہ سجا کھا ہو جاوے گا لوگوں کوڑ والا بندہ لے کے آؤ میں انہوں ہاتھ پھیرنا وا اللہ دے حکم نال ہن ٹھیک ہو جاوے گا او بندہ تیسرا سپارا سو سال عمران دے اندر یہ مضمون رب العالمین نے تفصیل نال بیان کیتا ہے عیسیٰ علیہ السلام دے کمالات لوگ دیکھتے نے توا دا کلمہ پڑھ کے انہاں دا دین قبول کر رہے نے لوگ توا دا کلمہ پڑھ کے عیسائی مذہب اختیار کر رہے ہیں یہودیاں نوں پتہ لگا یہودی مطلب بالکل مٹ جانا سارے لوگوں نے عیسائی ہو جانا ورنہ عیسائی مذہب گیا یہودی مذہب ختم ہو جائے گا عیسائی مذہب بڑا شاہ جائے گا مسلمانوں نے فرق کیتا عیسیٰ علیہ السلام نے خلاف پروگرام بنا لیا عیسیٰ علیہ السلام نے قتل کیتا جاوے قتل دا منصوبہ بن گیا مقصرے ہیں رب العالمین نے عیسیٰ علیہ السلام نے اپنی شان دے نال اسمانہ تے زندہ اٹھا لیا اس وقت دا جڑا حکمران انہیں سوچے یا اگر یہ سلسلہ چلتا رہا میری حکمرانی بھی ختم ہو جاوے گی یہ بندہ کافر عیسیٰ علیہ السلام نے خلاف انہیں انہا قانون سخت کر دیتا انہیں آخیا خبردار کوئی بھی بندہ اللہ دے مرن والا نہیں رہنا چاہی دا کوئی بھی بندہ اللہ دا نہ لین والا نہیں رہنا چاہی دا کوئی بھی بندہ عیسیٰ علیہ السلام دا ساتھی نہیں بچنا چاہی دا اگر کسے بندے دی زبان تے اللہ دا نا آ گیا اللہ دے نبی دا نا آ گیا میں انہوں سرے آم قتل کر دے ماں گا کہ لوگ اللہ دا نا لینا چاہی دا عیسیٰ علیہ السلام اللہ دے نبی شاہی دا نتیجہ کی نکلے صحابِ کاف یہ دا ذکر رب العالمین نے سورت کاف دے اندر بیان کیتا وہ یہ بھی کچھ نوجوان اللہ دی وحدانیت ایمان رکھن والے نے عیسیٰ علیہ السلام نے ساتھی نے انہاں دا کلمہ پڑھن والے نے پتہ لگ گیا ایمان خطرے دے اندر پے رہیا بادشاہ نوں پتہ لگ گیا زندیاں قتل کرا دیا وہ اللہ دا نام لین دی پابندی لگ گئی عیسیٰ علیہ السلام دا نام نہیں لیا جا سکدا بادشاہ نے آکھیا اتنا کرو اگر کوئی بندہ ایسا نظر آوے فوری دا پتہ دتا جاوے جڑا اللہ نوں منن والا ہوے عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھن والا ہوے اونوں میں قتل کر دیواں گا اے بندے ہن اللہ دا نام لینا چاہندے نے مگر خوف کر رہے نے ڈر رہے نے قران دا بھائی کی کریے ہن مذہب سچا اے ہی کہ اللہ نوں منو تے نبی نوں منو عیسیٰ علیہ السلام عشق ادا چھڈنا نہیں چاہیے کچھ بھی ہو جاوے جان جاتی ہے تے چلے جاوے رب العالمین دا نام نہیں جانا چاہیے عاشق ہوے تیشے کمالے دل رکھی واگے
پہاڑا مل کے کہہ دو سبحان اللہ عاشق ہوں میں کمانے دل رکھے واگے پہاڑا او سو سو پتیا ہزار علامے کر جانے انہیں کیا اپنا ایمان بچان واسطے ہجرت کر دو علاقہ چھڈ دے ہو کسے دور جگہ جا کے پناہ لے لینے ہم زندگی دے باقی دن اوتھے گزار لینے ہم اپنا ایمان بچان واسطے کچھ بندے تیار ہو گئے جنہاں دی تعداد تقریبا علماء لکھ دینے اٹھ اللہ نو منن والے اللہ دے نام دے وظیفے کرن والے اللہ دی عبادت کرن والے لوگ اپنا ایمان بچان واسطے اپنا دین بچان واسطے ہجرت کر کے اپنے علاقے تو دور چلے جا رہے نے گئے نے سب کسی نو پتہ نہ کیوں اگر پتہ لگ گیا تو مشکل ہو جائے مسلمانوں جو رات دے اندھیرے دے اندر سفر کر رہے نے ہجرت کر رہے نے ایمان بڑا قیمتی ہے اینو بچانا جڑا بڑا ضروری ہے ہن اپنا ایمان لے کے جا رہے ہیں رات دا ٹائم شب کے جا رہے نے اندھیرے دے اندر جدہ مڑ کے ویکھ دے نے پیچھے ایک کتا تو تڑیا رہا وا کتا بھی پیچھے پتہ لگ جاوے گا لہذا میں واپس کیتا جاوے موڑ دے نے مگر کتا مڑ دا نے وٹا مار دے نے پھر کتا کے چل پہنتا با پاؤں دا نہیں نال جا رہا با پچھے بھی نہیں ہٹ دا پریشان ہو جا دے نے کی گلے نو موڑ دے ہم واپس نہیں جاندا وجہ کی او کتا بھی اللہ دی بارگاہ دے اندر تفسیرہ والے لکھ دے نے کھڑا ہو کے اللہ دی بارگاہ دعا کر دا رب العالمین میں نو زبان دے میں بول کے تیرے بندیاں نو دسنا جانا وا میں پچھے کیوں نہیں جاندا وجہ کی آخیا رب العالمین مینوں زبان دے کتا ہے پلی جانور معمولی جا جانور جدوں اللہ دی بارگاہ دے اندر انہیں التجا کیتی ہے رب العالمین نے زبان دتی ہے بندیاں دی طرح کلام کرن لگ پیندا وا بندیاں دی طرح بولن لگ پیا کتا اللہ دے بندیو منوں کیوں کھوٹ کھوٹ انہیں کیا اسی تے لوک کے جا رہے ہیں شب کے جا رہے ہیں کسی نے پتہ نہ لگ جائے نال جا جا تو پہنچے گا
جدا پہنکے گا تو لوگوں نے پتا لگتا ہے کتا کہن لگا میں نونا موڑو موڑو اتیا دینا آل جاننا چاننا ماما میاں محمد بخشار سے کھڑی رحمت اللہ نے اپنی زبان دے اندر ادا تزمین نکال دے رہے کتا کہن لگا نا میں پوکا دینا میں بھی بخشیا جا میاں محمد تسی دیکھو بھئی پانی تے رکھو گے تے اور لکڑ جڑیاں لکڑ پر ہزاراں مر دی ہوے نا تے پانی اندر جاندی لکڑ ڈوب دی نہیں سوئی دا معمولی جا وزن نال پانی تے نہیں رہندی ڈوب جاندی میاں محمد بخشار سے کھڑی رحمت اللہ نے فرما دے نے کہ اے جڑا لویا ہے نا لکڑ نوں لگ جاندا ہے اگر لکڑ دے فٹے نو لگ جائے تے پھر اے بھی تر جائے گا بھاوے کتنا وزن ہو فضل تیرے تھی لوئے ترے دے دے فٹیاں دے سنگے لگے کے فضل تیرے تھی لوئے ترے دے پھٹیاں دے سنگے لگے کے ولیاں دے لڑے لگے کے کتا کا دبا ہے ہر بلی کو پر میرا وعدہ بابا دھیانوں نہیں پہنکا گا میں نے نہ واپس مسلمانوں کتاب دیا دیا امام الانبیاء جی کا مدینہ پاک آئے نا مکہ شریف کا مدینہ تو بازار دے اندر صحابہ نے عرض کیتی آقا اج تو کتے پاؤندے ہیں عبادت دے اندر مسلمانوں صبح کا ٹائم ہوا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے سید علی المرتضیٰ نے فرمایا دی جاؤ مدینے دے کتیاں نو اکٹھیاں کرو تے سوچو اللہ دا نبی بات کرنا چاہندا وا پرندے ہوں چرندے ہوں درخت ہوں پتھر ہوں اللہ دے نبی واسطے کوئی مسئلہ بول کے رکھو سبحان اللہ اللہ نے شانہ یا سی عطا کیتی ہے کیڑی شے بھی اللہ دے نبی دے سامنے آندی ہے حضور دا کلام کر لیندے او
مدینے دے کتے کٹھے کیتے گئے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام انہاں کتیاں نال مخالفت ہوئی فرمایا گل سنو میرے صحابہ دا نماز پڑھ دے نے عبادت کر دے انہاں دا دھیان نہیں رہندا تانوں پتہ نہ کہ اس جگہ تے میری امت نے کتھوں کتھوں چل کے جانا وہ کسے ملک تو آئے گا کوئی کسے علاقے تو آئے گا کوئی کسے کتے تو آئے گا اگر تیرا حال نہیں گیا او بول تے پریشان اج میں تیرے نال گل کرنی چاہندا ہاں انہاں دی جڑی تانوں پسند ہے قبول کر کتے بول کے کہنے لگا کر دسو حکم کرو کی فرمایا یہاں تے مدینہ چھڑ دیو تے جا پھوکڑا چھڑ دیو یا مدینہ چھڑ دیو تے جا پھوکڑا چھڑ چھڑ دی گل مسلمانوں مدینے دے کتے امام الانبیاء دے سامنے عرض کردے نے آقا اسی تیرے نال وعدہ کرنے ہاں مدینہ چھڈاں گے نہیں اسی جڑا بندہ بھی آئے گا اونوں پاواں گے نہیں اے ساڈا وعدہ تیرا شہر نہیں چھڈنا مدینہ نہیں چھڈنا پاواں چھڈ کے مدینے دا کتا پھونکدا بولو ذرا اپنی آواز ہے جانور مگر رسول اللہ نے وعدہ کیا یا اللہ میں مدینہ نہیں چھڈنا پھونکنا چھڈ کے نہ حالانکہ کتے دی فطرت دا پھونکنا وہ اپنی زبان بولتا جو بھی ہوتی مگر کتاباں تو پتہ لگتا ہے کہ جو اللہ دے ولیاں دی اللہ دے نبیوں دی بات ہوتی ہے یہ جانور دی چیزاں اپنی فطرت نوں بدل دیندے ہیں جتنا کہ اگ دا کام جلانا مگر ابراہیم علیہ السلام اگ دے اندر گئے اگ نے کچھ نہیں آکھیا چھری دا کام ہے کٹنا اسماعیل علیہ السلام دی گردن تے چھری چلدی ہے مگر کچھ نہیں کر رہی فطرت بدل گئی اگ دا کام جلانا مگر جلا نہیں رہی چھری دا کام کٹنا مگر کٹ نہیں رہی کتے دا کام پونکنا پر مدینے دا کتا پونکدا رسول اللہ نے وعدہ کر قیامت تک تیری امت آئے گی ایک گل کر لو یا مدینہ چھڈ دو یا پونکنا چھڈ دو تے کتا بڑا بڑا وفادار جن بولے شاہ جدو دیکھیا نا کتا کہندے راتی جاگے شیخ ستا میں اتے رات کو جاگن کتے تیتھے اتے چھڈ دے ناہی تے پاوے پیور سو سو ٹوٹے تے تھی اتنے مالک دے در رکھی کر دے دن جا روڑی تے ستے بھلیا یار بنا لے تے بازی لے گئے کتے تیتھی اتنے بابا بھلے شاہ کہندا وا بھلیا اگر تو ستا میں پھر تیرے نال کتا چنگا وا جڑا جا کے مالک دا پیرا دے رہا وا یہ تے تیرے نال وہ چنگا ہویا نا ساری رات اپنے مالک کے دروازے تے راکھی کر دیا پہلا دے آواز کوئی گل نہیں میں جاگ اٹھ بولیا یار منا لے نیتے بازی لے گئے کتے مسلمانوں بات کر رہے ہیں سارے ولیاں دے نال
کتا بھی چل پیندا وا ولیاں دے نال گل کرنی اے مینوں نا بولو پویتیا دے نال جانا چاہنا وا میں علاقہ چھڈنا چاہنا وا جس علاقے دے اندر مالک دا کوئی نا بھی نہ لے سکے او دا ذکر بھی نہ کر سکے او دی عبادت بھی نہ کر سکے اللہ دے ولی او مینوں نا لے لو اے کتا نا چل پیندا وا جس گھر دے اندر اللہ دے ولی داخل ہوندے نے اللہ دا قران دسدا وا کتا گھر دے دروازے دے اگے بیٹھ جاندا وا کیا دیو سبحان اللہ ولیاں دے دروازے تے بیٹھے اور اللہ نے او دے بیٹھن دا ذکر بھی قران وچ کیتا کہ اپنی کلائیاں بچھا کے گھر دے کھانے تے بیٹھا ہویا تے اللہ نے اس کتے نوں کیا بھی گل سی دنیا دے وچ تے نال جنت وچ تے نال امام غزالی نے اور ہور بھی علماء نے یہ بات لکھی ہے قیامت والے دن رب العالمین بندیاں نوں تے جنت کرنا ہی ہے نا مگر بندیاں دے نال کچھ جانور بھی جنت وچ جان گے اللہ نے فرمایا ایک ہی ادا پسند آئی ہے کہ میرے ولیاں نو میرے صحابہ نو پہنچیا نہیں میں جنت عطا کر سکدی مسلمانوں اللہ دے دوست یوں ہی گھر چ داخل ہوئے فرمایا جب سورج نکلتا ہے تزبدان کافی فضات الیمین رب العالمین فرمایا سورج اونا ولیاں دی خاطر اپنا رخ تبدیل کر لیندا وا سفر سائڈ دی کردا جدو بیک سائڈ آندی پھر بھی سورج ٹیڑا ہو جاندا وا کار دے دانے دے اوتے نا تاکہ سیدھی انہاں تے لیٹ نہ پوے رب العالمین دے ولی کار دے اندر لیٹے ہوئے نے کئی موسم بدلے ہون گے کدی بارش آتی ہوے گی کدی نیری آندی ہوے گی کدی دھوپ کدی سردی آدھی ہوگی کدی گرمی آدھی ہوگی مگر اللہ دے بلی لیٹے ہوئے گے انہوں نے پتا ہی نہیں چل جاؤں کتنا عرصہ اس جگہ سے لیٹے ہوئے اللہ دا قرآن دستا با 309 سال تک اس گھر دے اندر لیٹے رہے نے کہہ دیو سبحان اللہ ایک دو مہینے دی بات نہ کر لو ایک دو سال دی گل نہیں کر لو اللہ دا قرآن دستا با 309 سال تک او میرے بندے گھر دے اندر لیٹے رہے پھر جدو اللہ نے منظور ہویا جن عاشق نماز پڑھی او موت کو لو مرے دیوے پر دے
اللہ دی رحمت اور تے ہو رہی ہے انہاں نوں کوئی پریشانی نہیں آوے بارش ہوندی ہوے تے ہوندی رہے تو اپاں دی آندی آندی رہے گرمی آندی یا سردی آندی یا موسم بدل دے نے کدی سردی آ گئی کدی گرمی آ گئی کدی کتا دا موسم مگر او کار دے اندر کھلے میدان تے لیٹے ہوئے نے انہاں تے کوئی تبدیلی آئی نہیں آئی تے کیوں نہیں آئی وجہ کی ہے اللہ دی رحمت انہاں تے ہوندی رہی ہے اللہ دی رحمت دی وجہ تے سردی دی پیار پتا لگا جس بندے دی اللہ دی رحمت ہوے او دا جسم زمین تے ہوے تے پھر بھی محفوظ رہندا ہے قبر تے چلے جاوے تے پھر بھی محفوظ رہندا ہے اللہ دی رحمت جیندے واسطے توجہ کردی ہے او نوں کی فرق پینا من نا ملا صالح من ذکر او انسا وا او مؤمن فلا نوح جننا هو حیات طیبہ اللہ فرماندا جڑا بھی تیرے دل وچ عمل کرے گا وہ مرد ہوے پمی عورت وہ ہوا مومن ہوے ایمان والا فلا نوح جننا هو حیات طیبہ میں ان پاک زندگی عطا کر دیتا ہوں بڑی مزے والی گل کہ جنہ لوگوں نے نیک کمائیاں کیتیاں نے اللہ نوں راضی کیتا اللہ دی عبادت انہاں نوں کی فرق پینا پنے قبر تے بیٹھے تے پاویں قبر نوں باہر اللہ دی رحمت نال ہی رہندا مسلمانوں توجہ فرماؤ اللہ نوں جدوں منظور ہویا دنیا دے اندر لوگوں نوں دکھان دا پروگرام بنیا ایک مسئلہ پیدا ہو گیا او پتہ کی ہے حضرت سلطان باہ رحمۃ اللہ علیہ کی ہویا بت تو ہر جز دور نا مل کے کہو سبحان اللہ کی ہویا بت تو ہر جز دور نا تھیوے ہو سے کوا تے میرا من شد وسے دا مینو وچ حضور دسیوے جس دل اندر عشق دل تے او بنا شراب تھی ہیوے قبر جنا دے دیوے
نام فقیر انہاں دا باہو بولو ذرا قبر جنہ دی بولو ذرا قبر جنہ دی وارث شاہ و ستائی جیو دنے جنہ کیتیاں نیک کمایا انے وارث شاہ او ستا ودنے جنہ کیتیاں نیک کمایا نے بھائی گل سمجھ آ رہی ہے کی کہہ رہے ہیں کہہ دو ذرا سبحان اللہ میں بات کر رہا اللہ دے ولی اللہ دا ولی زمین تے ہووے اللہ پھر بھی اپنے جسم دی حفاظت کردا وا تے قبر وچ بھی چلے جائے تے اللہ پھر بھی او دے جسم نو ضائع ہون دیندا بولو ذرا او مزار دے اندر بھی ہووے مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملا دا رہنما یہ تے ہون بھی اپنے خزانے منڈن دیا وا بلائے کا فیض تسلیم کر لو اللہ دا ولی دنیا دے وچ پھر بھی فیض منڈا قبر تے چلے جائے تے پھر بھی او دا فیض ختم ہوندا اس دور کے اندر او جڑا ظالم بادشاہ ختم ہو گیا مر گیا دور مک گیا 300 سال کنے بادشاہ مر گئے اندازہ کرو مسلمان بادشاہ کا اللہ نو منن والا اللہ دے بڑے جھکن والا تے مسئلہ پیدا ہویا اس دور اگر ہون کتا ہوں اللہ نے مننے والے بندے بھی پریشان ہو گئے یار زندہ ہونے کی جگہ ہو اے بادشاہ اللہ مننے والا سی جی کھلے تے کھلو کے نا اللہ دی بارگاہ وچ رو دعا کیتی یا اللہ انہاں بندیاں دا ایمان ضائع ہو گیا ایسا کم دکھار کے من جان کے باقی تو دوبارہ زندہ کر سکنا ہوں رب العالمین اس بادشاہ دی دعا قبول فرما لے او جڑے سابق افکار دے اندر نیٹے ہوئے سن اچانک اٹھ کے بیٹھ گئے جدو اٹھ کے بیٹھ گئے ہن بھوک محسوس ہو رہی ایک اپنے بندے نو کہن لگے بازار دے اندر جا جا کے کھانا لے کے آ تے خیال کرنا ساڈا کسے نو پتہ نہیں چلنا چاہیدا اسی شکر سگار دے اندر اپنی زندگی بسر کرنی چاہنے آ کھانا لے کے آ اے بندہ ہن بازار چ جاندا ہے نان بھائی دی دکان تے تنور روٹی لیندا وا جدوں پیسے دین لگا او سکہ پھڑایا تے دکان والا کہن لگا بابا جی پیسے کتنا دے دین دے ہو پہلے 13 دینار تو کاغذ
ਹੁਣ ਕੌਣ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਸੀਂ ਉਹਦੇ ਤੋਂ ਡਰਦੇ ਹਾਂ ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਹਿਰਤ ਕਰਕੇ ਫਲਾਂ ਕਰਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਹੋਰ ਵੀ ਸਾਥੀ ਨੇ ਗਏ ਹੋਏ ਸਾਂ خبر بادشاہ تک پہنچ گئی بادشاہ بھی بڑا متاثر ہویا کہن لگا اچھا اتنی گل 309 سال تو بعد اللہ نے تانو دوبارہ زندہ کیتا انہیں آخیا ہاں بالکل میں کلا نہیں میرے ہور بھی ساتھی نے نال بادشاہ بھی چل پیندا وا اودے ساتھی بھی چل پیندے نے آو ذرا انہاں بندیاں دی ملاقات کریے انہاں دی زیارت کریے جڑے غار دے اندر چھپے ہوئے نے جدوں غار دے تک چلے جاندے نے گلاں کرتے جا رہے نے غار والے بندیاں نے بات سن لی اللہ دی بارگاہ دے اندر دعا کرتے نے رب العالمین وچ لگدا وا لوکاں نوں پتہ لگیا وا ساڈا ایمان ضائع ہونا وا اس واسطے اسی انہاں دے متھے نہیں لگنا چاہندے انہاں دا سامنا نہیں کرنا چاہندے رب العالمین جتا پہلے حالت دے اندر اسی لیٹے ہوئے ساں ہن پھر اسی طرح سانوں زندگی دے اندر اسی طرح نیند غلبہ دے دے اسی گھر دے اندر اسی سو کے باقی ٹائم بھی اپنا گزار چاہتے اچھا ہن دیکھو مزے والی رب العالمین نے فرمایا لوگ کہیں گے پتا لگا کتا ہے تے معمولی جا جانور ان کوئی حیثیت نہیں مگر اللہ دے ولیاں دے نال نسبت ہو گئی رب العالمین نے جس انداز دے نال اپنے ولیاں دا ذکر کیتا نا اسی انداز نال کتے دا ذکر بھی کیتا وا اللہ دے دوست ایک عام بندے دا تھانے دار دوست بن جائے کہتا یار یار کدی پرواہ میرا دوست تھانے دار ایس پی نال گل ہوے تے کہتا ہور میرے کوئی خطرہ نہیں اگر ایم پی ایم نے نہ گل ہوے کہتا لو جی میں تے علاقہ ہی اپنا ماں وزیر اعظم میرا دوست ہے میرے کوئی خطرہ وا اے دنیا دے تعلق دی اگر بات آ ذرا سوچو نا جس بندے دا اللہ نال تعلق ہو گیا اونوں کڑا خوف ہو سکدا وا بہت بڑے
ਉਹਨਾਂ ਦੇ ਦੋ ਬੇਟੇ ਸਨ ਜਿਹੜਾ ਬਲੀਆਂ ਦੀ ਸ਼ਾਨ ਸੀ ਦੋ ਬੇਟੇ ਸਨ ਤੇ ਜਦੋਂ ਬੱਚੇ ਜਵਾਨ ਹੋਏ ਨਾ ਪੜਨ ਦਾ ਟਾਈਮ ਆਇਆ ਤੋ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬਾਬਾ ਜੀ ਉਸਤਾਦ ਦਾ ਕੋਈ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਦਿਓ ਦੱਸੇ ਭੇਜ ਦੇ ਸਕੂਲ ਦਾ ਇਤਾਰਾ ਦੇ ਤਾਂ ਕਿ ਗਰੀਬ ਅਸ ਤੋ ਮੁਜੱਦਦ ਅਲਫ ਸਾਨੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਛਾ ਚਲੋ ਭਾਈ ਕਾਬਿਲ ਦਾ ਉਸਤਾਦ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ ਦੇ ਤਾਂ ਕਿ ذرا کہہ دیو سبحان اللہ پوچھیا بھائی کوئی انہوں بلا لیا جائے انہوں نے مطلب وظیفہ لا دیتا جائے تاکہ میرے بیٹے بھی پلے تو کسی نے نہ لیا جائے قرآن دے قاری نے لاہور چ رہندے بہت بڑا عالم دین حضور حضور پیغام بھیجو جو آ جا جائے بچے کریم دین دین بچے گھر بیٹھ کے پڑھ جا اچھا ٹھیک ہے جی خلیفہ اپنا بھیجا جاؤ انہاں نوں بلا کے لے کے آؤ انہاں نوں کہو کہ مقبول جا وظیفہ لا دیتا جائے گا میرے بچیاں نوں تسی تعلیم دیو استاد آ جاندے نے آن کے پیش ہوندے نے بات شروع ہو گئی اکھیا نا بچیاں نوں تعلیم دینی ہے اکھیا حضور ٹھیک ہے جڑی مقبول تنخواہ ہوے گی جڑی رہائش دا انتظام کیتا جائے گا ایتھے رہ کے تعلیم دیو انہاں نے تعلیم شروع کر لی بچے پڑھنا شروع کر دیندے نے او طاہر لاہوری جو سن تعلیم دے رہے نے ایک دن مجدد طرف ثانی رحمت اللہ علیہ دوران تعلیم اس محفل جا جاندے نے کلاس دے اندر آندے نے جدوں دیکھیا بچیاں نوں پڑھایا جا رہا استاد قابل اچھا پڑھا رہا وا مگر مجدد طرف ثانی رحمت اللہ علیہ جدوں اودی پیشانی ول دیکھدے نے پریشان ہو جاندے نے تعلیم مکمل ہوئی کلاس دا فن ختم ہویا بچے پڑھ کے مجدد الف ثانی نے فرمایا بیٹا گل ہے استاد تے کافر تعلیم تے ٹھیک لیکن جو میں دیکھیا نا وہ بڑی عجیب گل ہے ایدی پہچانی تے جہنمی لکھیا ہویا اے بندہ جہنمی ہو تے جدوں میں پیچھے نظر ماری ہے مولا محفوظ تے بھی ایک جہنمی لکھیا ہویا وا ہے مولوی عالم حافظ سارا کلا ہے نہیں ہے جہنمی ادا کرو استاد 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 ہون کا انتظام کر رہے بچے پریشان ہو گئے کہنے لگے بابا جی کتنا دی گل اللہ دے ولیاں دے گھر وچ آیا ہوے تے پھر بھی جہنمی رہ جاوے استاد نہیں بولو بدلنا ایدی تقدیر بدلنی چاہیے اینوں جہنمی نو جنتی کرنا چاہیے وا مسلمانوں پتہ لگا علم تے پڑھیا وا مگر تقدیر دے اندر بدبختی لکھی ہوئی ہے علم پڑھ کے بندہ اللہ دے ولیاں دی گستاخیاں کردا وا صحابہ دی بے ادبیاں کردا وا امام الانبیاء تے تنقید کردا وا بنا شک عالم دین ہوے حافظ قران ہوے کم جہنمیاں والے کر رہے کام جہنمی والے کر جا ہے یا اللہ جی لوکاں کو بڑا اچھا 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 بڑے خیال کر دیکھ کام جہنمی والے ہے تے عالم جی حضرت سلطان باہو رحمتہ اللہ علیہ نے دسیا نا علم کے نال نال بھی ہونا چاہیے تسبیح فری تے دل نا پھریا لڑکی تسبیح ہتھ چھڑکے تسبیح فری
آخیا بابا جی استاد نہ بدلو اللہ تعالی پوری کر دے گا استاد بابا بنا دا اچھا بابا اگلی گل گل سنو ذہن دی گل بٹھا لو علم دی ویکھی علم شیطان تو بڑا سا علم پڑھ کے نبی تے تنقید کرے گا تے کدا علم او جے اولیاء اللہ نو بتا دے نال تشبیہ دے تے کدا علم صحابہ دے تبرع کرے اہل بیت برا کرے اکھے جی بڑا علم کڑا علم بولو اس علم دا کوئی فائدہ ہے بولو ذرا سکھ جا کے دیکھیا کرو پڑھ تے قران دے حال دیکھ تے قران لان کدھر ہوندا ہے بیتاں دے بتاں نہیں تے لان دے ہلیا ہلیا اپنا پڑھے قرآن یہ تو اللہ دا ولی سی نا دیکھ لیا لکھیا ہویا بدبخت لکھیا ہویا بیٹیاں دے اسرار دے نال اللہ دے ولی نے اللہ دی بار بار ہاتھ اٹھا دتے یا اللہ بنا شرط دے مقدمہ تے جہنمی لکھیا وا اودی تقدیر بدل کے چندی لکھ دے تے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے اللہ دے ولی دعا کر اللہ پاسا بند کے رکھ دیندا وا بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے دے بندے رب دے بدل دے اے بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے لکھ لو محفوظ والے تحریر بدل دے لکھ لو محفوظ والے تقدیر
قتل دیندے مسلمانو جتا زار دے اندر عام لوگاں دی حکومتاں نے اسی طرح بات دے اندر اللہ دے ولیاں دی حکومت چل دی اے باطل دے اندر ولیاں دی حکومتاں چل دی اے مگر ولیاں دی گلاں کریا کتاباں وچ لکھیاں ہویاں شاہ عبد العزیز محدث دین رحمۃ اللہ انہاں دا دور ہے ولی کامل بھی ہے تے بہت بڑا عالم دین بھی ولی کامل تے ولی دی پہچان ولی کر سال سال دوسرے قسم دی بولو ذرا اس لیے کو جان تمہیں چھ جایا انہاں دے دور دے اندر مذہبی نظام دا سست ہو گیا مذہبی نظام دا کو بندہ نہ ہونا دے کول گیا شاہ عبد العزیز محدث اج کتے حضور دی گل اج کل بڑا دین دا نظام سست لوکاں تو کئی وار توجہ نہیں ہے لوگ مسجد نہیں آ رہے کی گل تو فرمایا جس مسجد دی ڈیوٹی ہے نا اس علاقے او ذرا خود نرم انہیں کہا جی حضور بننا ہوئے تو کتے ہوئے گا کہ اللہ دا ولی ہے اوہ ڈیوٹی ہوتی ہے تو شاہ صاحب فرمان لگے بھی انہوں مل لگا گیا کہنے کا بابا جی پھر پوجا بیٹھا انہیں کہا چلو خور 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 دوسرا لے لیا انہوں نے کٹیا چھوڑا ہے کہ یہ بھی صحیح ہے جنہیں خربوجے سن اور سارے لو بابا جی میں نے لینا خربوجہ چاہیے ہے ہی بھائی انہیں کہا نہیں لینا بھائی تیری مرضی جاؤ جاؤ چلے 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 کچھ دن تو بعد دلی کا نظام بڑا اچھا ہو گیا مسجد چراغ کا نظر آنے لگا دین دی ہر پاسے بہار نظر آنے لگا اوہی بندہ پھر شاہ صاحب زین محدث دیل کے کول آیا کہن کا حضور اچھا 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 ہر نظر آ رہی ہے انہوں نے کہا جڑا ایسے اللہ دا بندہ بڑی بیوٹی ہے نا او بڑا شعر بندا انہوں نے کہا جی میرے نام تو کتھے ہوئے گا انہوں نے کہا بازار دار جو سلام کو نے تے پانی بیچ رہا ہے پانی لوگوں نے بیچ رہا ہے گیا کہنا جی پانی دیو پھر کہنا لگا بابا پانی ٹھیک نہیں بہت بہت انہیں کھچ کے منہ وچ سارے تو خربوجے نے سمجھ لے پیو تے سارے کٹ کے ضائع کر دیتے تو بولیا ہی نہیں میری جان تو بغیر پانی کو سٹیا پیا پتا لگا کہ باطل دے اندر اللہ دے ولیاں دی حکومت ہے جڑا نظام ذرا سست ہو جائے